امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اور امید ہے کہ جتنے کو لوگ مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری براڈ تے تشریف لے کے آندے نیں، سارے ٹھیک ٹھاک ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ پیارے دوستو، پنجابی وسیب یوٹیوب چینل تے تسی لائیو براڈ ویکھ رہے ہو، اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تے فیر اللہ دے بابرکت نام توں آغاز کردے آں۔ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نئیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں عمان توں ساڈے پیارے ویر عباس بھٹی صاحب۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ عباس بھٹی صاحب، ضرور دس دینا کہ آواز کس طریقے آ رہی ہے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ضرور دس دینا کہ آواز کس طریقے آ رہی۔ آواز اگر صحیح آ رہی ہووے تو جناب آگاہ کر دینا تاکہ گل بات نوں اگے لے کے ودھیا جاوے۔ جتنے کو احباب تشریف لے کے آن گے، انشاءاللہ تعالیٰ مینوں امید ہے کہ سارے خیر و عافیت نال ہون گے۔ اور کن کھول کے سن لو گل میری، نہ میں رانجھے نہ ہیر دی کرن لگا۔ مینوں چاء نئیں سسیاں سوہنیاں دا، نہ گل زلف زنجیر دی کرن لگا۔ آواز زبردست، نمبر 1۔ بے حد شکریہ عباس بھٹی صاحب۔ کن کھول کے سن لو گل میری، نہ میں رانجھے نہ ہیر دی کرن لگا۔ مینوں چاء نئیں سسیاں سوہنیاں دا، نہ گل زلف زنجیر دی کرن لگا۔ اگے جو کجھ ہویا میں جاندا نئیں، میں تے بات اخیر دی کرن لگا۔ کھاوے جس دیاں قسماں رب ناصر، گل اس بدر منیر دی کرن لگا۔ اور چارے یار حضور دے وانگ پھلاں، چارے رکھدے پھل خوشبو وکھری۔ تارے فلک تے جگمگ کرن بھاویں، ایہناں تاریاں دی ہے لو وکھری۔ شاناں والا اے کعبہ وی بنیا اے، رب دے گھر دی شان ہے گو وکھری۔ ناصر شاہ پر مینوں تے دسدی اے، کملی والے دے روضے دی شو وکھری۔ جناب، بے حد شکریہ، جتنے کو احباب آ رہے ہو، تہاڈا میں شکر گزار ہاں۔ تسی میری براڈ تے آئے، بہت چنگا لگا۔ براڈ لائک کر دینا۔ جتنے کو احباب پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، اوہناں نوں کہواں گے خدا حافظ۔ تے جناب عباس صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ عباس بھٹی صاحب، عمان دا موسم کیویں دا؟ ساڈے تے ہلے تاں الحمدللہ جناب دھپ نکلدی ہوندی ہے، اور دھپ جیہڑی ہے اگر 2-4 دن اسے طریقے نکلن لگ پئی تے مینوں امید ہے کہ سردی رفو چکر ہو جائے گی۔ بے حد شکریہ، جتنے کو احباب آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ تمام دوست براڈ نوں لائک کر دیو، اور اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، جا کے جناب ضرور اوہ وی وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ صبح بخیر پروگرام صبح 8 وجے انشاءاللہ تعالیٰ میں تہاڈی خدمت وچ لے کے حاضر ہوندا ہوناں، اور رات نوں پنجابی ٹائم پروگرام ایہہ جناب تہاڈی خدمت وچ حاضر میں لے کے ہو جانا۔ اور اس تے گلاں باتاں ہوندیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کدی وی نہیں ہوئی، کیونکہ ایہہ فیملی چینل ہے اور گھر وچ فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں۔ اور جتنے کو احباب تشریف لے کے آن گے، اوہناں نوں وی گزارش ہے کہ جناب، عمان میں بھی سردی ہے۔ اچھا جناب، سبحان اللہ آکھدے پئے نیں عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ جناب، ساڈے کول اگر 2-3 دن دھپ مزید نکلدی ہے نا، تے فیر ساڈے کول گرمی شروع ہو جانی۔ خوشبوآں دے بھرے خزانے ونڈن والا کون اے؟ سچ لکھاری کولوں سچ لکھاون والا کون اے؟ اور فکراں فاقیاں والی گنجل کوئی نہ باقی ہووے۔ بندہ جے کر سوچے ایہنوں پالن والا کون اے؟ بندہ جے کر سوچے ایہنوں پالن والا کون اے؟ اور کدے کدائیں ایہدے بارے توں وی سوچیا ہوسی۔ کدے کدائیں ایہدے بارے توں وی سوچیا ہوسی، لفظ دعا دے پر تاثیر بناون والا کون اے؟ لفظ دعا دے پر تاثیر بناون والا کون اے؟ ایہو گل اے پچھے کوئی اج دے منصف کولوں، ایہو گل اے پچھے کوئی اج دے منصف کولوں، پھلاں نوں پتھراں دے اتے وارن والا کون اے؟ اور نسلاں دی قربانی دے کے جیہڑی گنجل کڈھی، نسلاں دی قربانی دے کے جیہڑی گنجل کڈھی، نویں سرے توں اوہو گنجل پاون والا کون اے؟ نویں سرے توں اوہو گنجل پاون والا کون اے؟ اور کوئی نکھیڑے ہی نہیں کردا، کیویں نتارا ہووے؟ کوئی نکھیڑے ہی نہیں کردا، کیویں نتارا ہووے؟ لٹیا کون اے ایتھے، لٹن والا ایتھے کون اے؟ لٹیا کون اے ایتھے، لٹن والا کون اے؟ جتھے لوکی آپ رعایا بن کے راضی ہوون، جتھے لوکی آپ رعایا بن کے راضی ہوون، اوتھے لمبردار نوں روکن ٹوکن والا کون اے؟ اوتھے لمبردار نوں روکن ٹوکن والا کون اے؟ اور ستی محفل جاگ پئی اے سن کے جیہڑی بولی، ستی محفل جاگ پئی اے سن کے جیہڑی بولی، جیہی بھاگاں والی بولی بولن والا کون اے؟ خبرے طالب نوں ایہہ گھر دا رستہ لبھ گیا ہووے، خبرے طالب نوں ایہہ گھر دا رستہ لبھ گیا ہووے۔ ویکھو رات ڈھلے بوہا کھڑکاون والا کون اے؟ ویکھو رات ڈھلے بوہا کھڑکاون والا کون اے؟ جناب، کون کون ساڈے نال نیں جناب، ضرور میسج کر دینا تاکہ تہاڈے کمنٹ جیہڑے نیں اوہ شامل کیتے جا سکن پروگرام دے اندر۔ بے حد شکریہ تہاڈا عباس بھٹی صاحب، تسی ساڈے نال ہو اور ڈھیر ساریاں تسی داد نال نواز رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا۔ جناب، اللہ پاک تہانوں ترقی دیوے اور کدی کوئی غم دا سایہ نہ ہو۔ کافی ساری ساڈے کول شاعری ہے اج، انشاءاللہ تعالیٰ شاعری سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی لطف اندوز ہو جاؤ گے۔ جناب، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے کہ جیہڑے لوگ نویں آ رہے، انہاں نوں چاہیدا ہے کہ جناب ایہنوں لائک کر دیو۔ حافظ ناصر صاحب آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، welcome to my broad۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے اور بڑا چنگا لگا۔ مینوں لگدا ہے تسی لاہور چلے گئے ہو۔ اج اک میں وی لاگ اپلوڈ کیتا سی، جیہڑی کہ اک مجبور ماں دی آواز آہی اور اوہنوں مینوں چاہیدا کہ سارے دوست اوہنوں اپنے گروپاں وچ شیئر کر دیندے۔ بھائی صاحب، کیسے مزاج ہیں؟ حافظ ناصر صاحب، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنے خوبصورت زندگی، اپنے خوبصورت معاملات سمیٹ رہے ہوسو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اک وی لاگ اج اپلوڈ کیتا سی، اک مجبور ماں دی جیہڑی بولی ہے کہ 6 سال توں اپنی اوہ دھیاں نال وچھڑی ہوئی ہے۔ اوہ بے شک دھیاں غلط کر گئیاں نیں۔ ہم نے وہ بھی لوگ دوستوں کو سینڈ کر دیا۔ بے حد شکریہ، آمین ثم آمین۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں۔ بالکل جی، تسی دوستاں نوں سینڈ کر دیو، ہو سکدا ہے کہ اوہ جیہڑی وی لاگ ہے اوہدیاں بیٹیاں تیکر پہنچ جاوے اور انہاں نال رابطہ کر لون، تے میں سمجھاں گا کہ ساڈی جیہڑی ایہہ محنت ایہہ رنگ لے آئی۔ اوہ عورت بڑی مجبور ہے، اوہدے رونا ویکھ کے یقین جانو کہ دل جیہڑا نا پتا پانی ہو جاندا، اس طریقے رو رہی ہے۔ اور ٹھیک ہے، بیٹیاں اوہدے نال بڑا بھیڑا کر گئیاں نیں، لیکن اوہ ماں دا جگرا ہے نا، اوہ آکھدی پئی ہے کہ مینوں اک واری فون کر لون، مینوں پتہ چل جاوے میریاں دھیاں دا کی حال ہے۔ اوہ آکھدے، ساڈے کہاوت بنی پنجابی دی کہ گاں دا دل وچھے تے، تے وچھے دا ہیگا جھاڑی تے۔ ماں دا دل تے دھیاں تے ہے اور دھیاں دا دل کیوں نہیں کر رہیا؟ انہاں نوں وی چاہیدا ہے کہ اپنی ماں نال رابطہ کر لون۔ ماں دا پچھلا پہر ہے اور اوہ سسکیاں لیندی پھردی ہے بیچاری۔ اج میں اوہدا وی لاگ اپلوڈ کیتا ہے۔ دوستاں نوں، تہاڈے تے ڈیپینڈ کردا ہے تسی کتنے لوگاں تک اوہنوں پہنچاندے ہو اور شیئر کردے ہو۔ رنگ تے خوشبو رلا کے ویکھے، رنگ خوشبو رلا کے ویکھے، اک نواں منظر بنا کے ویکھیے، رنگ تے خوشبو رلا کے ویکھیے۔ ہم نے وہ لوگ دوستوں کو سینڈ کر دیا۔ تہاڈا بے پناہ شکریہ جناب بھٹی صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، تسی سناؤ، چلے گئے ہو واپس لاہور چلے گئے ہو؟ امید ہے کہ تسی چلے گئے ہوسو۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب، براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب آ رہے ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے پنجابی وسیب دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ جناب، کافی شاعری ہے ساڈے کول اور صاحب کافی ساریاں گلاں باتاں نیں۔ جتنے کہ احباب آ رہے ہو، تہانوں میں ریکمینڈ کر رہیا کہ اک وی لاگ اپلوڈ کیتا اج، اس وی لاگ نوں ضرور ویکھو۔ گانے وی اسی بڑے شیئر کردے ہاں اور باقی دی جیہڑیاں فضول جی ویڈیو۔ آج بھائی کوئی مہمان ہے براڈ پہ؟ بالکل جی، کوئی مہمان نہیں نیں براڈ تے، میں کلا ہی ہاں۔ مینوں وی مہمان سمجھو۔ بندے ساری دنیا ہی مہمان ہے جناب، آ رہے نیں تے جا رہے نیں۔ مہمان آں، اسی سارے مہمان آں اس دنیا تے۔ تے جناب میں کلا ہی ہاں، میریاں گلاں باتاں اوہی نیں جیہڑیاں تسی پہلے سن چکے ہو۔ اج میں زیادہ توں زیادہ زور دینا کہ جیہڑا میں وی لاگ اپلوڈ کیتا ہے، اوہ اک مجبور دی ماں دی آواز ہے، اور اسی گانیاں نوں بڑا شیئر کردے ہاں، سٹیٹس اسی بڑے جناب شیئر کردے ہاں، تے چاہیدا ہے کہ تسی اوہنوں ضرور شیئر کرو تاکہ اوہ انہاں لوکاں تیکر پہنچ جاوے، انہاں دی بیٹیاں تیکر اوہ وی لاگ پہنچ جاوے اور بیٹیاں دے دل دے اندر کوئی رحم پیدا ہووے، جیہڑی کہ اپنی بڈھڑی ماں جیہڑی روندی پھردی ہے، اوہدے نال رابطہ کر لوے۔ جی میں لاہور چلا گیا ہوں۔ اللہ پاک ساڈے پورے لاہور دی خیر فرماوے، پورے پاکستان دی خیر فرماوے، پوری دنیا دے مسلماناں دی خیر فرماوے۔ اللہ پاک اپنے امان چ رکھے اور اللہ کریم خیر اور برکتاں دیوے جناب میرے پورے پاکستان نوں۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نظر بنا کے ویکھیے۔ ارمان جٹ صاحب آئے نیں ساڈے نال، سرگودھا دی سرزمین توں نیں، آکھدے پئے نیں ہیلو۔ ایہہ ارمان جٹ انہاں دے وڈے بھائی نیں۔ انہاں دا جیہڑا نام ہے اوہ ہے جناب، میرے خیال فیضان ہے۔ ہاں جی، ارمان بھائی، ایہہ وڈے بھائی نیں، ارمان دے نام توں I D اور نام انہاں دا بھائی دا ہور، ہنے بھیج دین گے۔ وہ لوگ ہم نے کراچی والے دوستوں کو سینڈ کی ہے، کراچی میں دوست ہیں۔ بھائی میں نے بھی شیئر کر دیا تھا۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اوہ وی لاگ لازمی سینڈ کرنا بندا ہے اس واسطے کہ اک اوہ مجبور عورت ہے اور اوہدا اگے پچھے بالکل کوئی آواز سنن والا جدوں نہ رہیا تے کوئی شوق دے نال سوشل میڈیا تے نہیں آوندا۔ جدوں کوئی بڑا سارا مجبور ہو جاندا ہے، اودوں جناب اوہ تشریف لے کے آؤندے نیں۔ وعلیکم السلام جٹ صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی سرگودھا دی سرزمین توں جناب ساڈے نال آؤندے ہو براڈ تے، اسی تہاڈے تہہ دل توں شکر گزار ہاں کہ تسی آ کے ساڈا مان ودھیندے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ رنگ تے خوشبو رلا کے ویکھیے، اک نواں منظر بنا کے ویکھیے۔ روپ کی ہوندا اے لہجے تے نواں، روپ کی ہوندا اے لہجے تے نواں، سوچ نوں کومل بنا کے ویکھیے، سوچ نوں کومل بنا کے ویکھیے۔ اور رات دی ٹھنڈی ہوا دے گیت وچ، رات دی ٹھنڈی ہوا دے گیت وچ چاننی دی سر ملا کے ویکھیے، چاننی دی سر ملا کے ویکھیے۔ اس ہنیرے دے بدن اتے ذرا، اس ہنیرے دے بدن اتے ذرا رنگ سورج دا چڑھا کے ویکھیے، رنگ سورج دا چڑھا کے ویکھیے۔ اوسے پاسے کیہو جیہا اے جہان، اوسے پاسے کیہو جیہا اے جہان، خوف دی دیوار ڈھا کے ویکھیے، خوف دی دیوار ڈھا کے ویکھیے۔ اس وچ ہو سکدا ہے قلزم کوئی، اس وچ ہو سکدا ہے قلزم کوئی، اس قطرے نوں نجھا کے ویکھیے۔ اپنی مٹی دی صفائی واسطے اس نوں شیشہ بنا کے ویکھیے۔ اور کیوں نہ ہووے اپنے ہوون دا یقین، جے گمان اپنا بنا کے ویکھیے، جے گمان اپنا بنا کے ویکھیے۔ اور فرق مسجد تے مندر دا کی ہے، فرق مسجد تے مندر دا کی ہے، آ ذرا نزدیک جا کے ویکھیے۔ فرق مسجد دا تے مندر دا ایہہ کی اے، آ ذرا نزدیک جا کے ویکھیے۔ دھپ سر تے آ گئی اے حرص دی، دھپ سر تے آ گئی اے حرص دی، صبر دے رکھ ہیٹھ جا کے ویکھیے۔ کوئی وحشت کھور پئی گئی اے شہر دے، کوئی وحشت کھور پے گئی اے شہر دے، ایہنوں کوئی دم کرا کے ویکھیے، ایہنوں کوئی دم کرا کے ویکھیے۔ اور زندگی دا حسن تازہ کرن لئی پیار دا زیور پوا کے ویکھیے۔ ساڈے کول آؤندا اے طالب کون کون، سچ دی محفل سجا کے ویکھیے۔ ساڈے کول آؤندا اے طالب کون کون۔ بھائی آج کیسی مصروفیت تھی آپ کی؟ بالکل جی، میری مصروفیت اج کوئی وی نہیں ہے۔ میرے کول مہمان سارا دن ٹھہرے رہے۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حق فرید، یا فرید۔ بے حد شکریہ جناب تہاڈا حافظ ناصر صاحب۔ میری مصروفیت بالکل کوئی نہیں ہے جناب۔ ہمارا نیٹ ورک نہیں چل رہا تھا، اس لیے براڈ پہ لیٹ ہو گئے۔ بھائی محمد فیاض عطاری صاحب اٹک توں ساڈے نال آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تے آکھدے پئے نیں کہ ساڈا نیٹ نہیں چل رہیا سی، اس واسطے اسی براڈ تے لیٹ ہو گئے۔ کوئی گل نہیں، ایہہ نیٹ ہے، پاکستان ہے، کچھ وی ہو سکدا ہے۔ تہاڈا نیٹ نہیں سی چل رہیا تے ایہدا کوئی مسئلہ نہیں۔ تسی براڈ تے آئے ہو، ساڈے واسطے تسی ساڈا آ کے مان ودھایا اور ساڈے واسطے تسی بڑی بڑی اہمیت دے حامل ہو۔ بے حد شکریہ جناب، جتنے کہ احباب میرے نال براڈ تے او، اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی ہمیشہ نیٹ ان تھی۔ جی محمد فیاض عطاری صاحب، تہاڈی ایہہ تھلے والی انگلش دی مینوں کوئی نہیں سمجھ آئی جے۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے، ابھی چار گئے ہوا ہے۔ ابھی فور گیا ہوا ہے، کیا ہوا ہے۔ جناب ایڈی میری عطاری بھائی، آپ سے فتح جنگ کتنی دور ہے؟ فتح جنگ جناب اس پاسے نہیں ہے۔ فتح جنگ جیہڑا ہے، فتح جنگ، ایہہ تاں میرا خیال بکھر دی طرف ہے۔ بکھر، چوبارہ، چوک اعظم، چوک منڈا، بکھر، فتح جنگ اس پاسے ہے۔ نیٹ آئی پلس تھا۔ بالکل جی، تسی ایہدا VPN لاؤ اور بہترین طریقہ ہے کہ تہاڈا نیٹ چلن لگ پئے گا۔ اگر فیر وی نہیں چل رہیا تے کوئی مسئلہ نہیں ہے۔ میں تے اپنا آ کے ٹائم پورا ضرور کرنا۔ تسی میرے نال آؤندے ہو، تسی میرا مان تران ہو۔ ہو سکدا کوئی فنی خرابی ہو وی سکدی ہے، کوئی ضروری وی نہیں۔ تے وی لاگ میں اپلوڈ کر دتا سی اور وی لاگ نوں اگر لوگاں تک پہنچانا ہے، فیر تہاڈا ذمہ داری سی۔ فتح جنگ 30 کلومیٹر ہے پنڈی گھیب سے۔ اچھا، ایہہ کیہڑی فتح جنگ ہے؟ فتح جنگ کیہڑی ہے 30 کلومیٹر؟ میں تے ادھرلی فتح پور دی گل کر رہیا سو، جیہڑی چوک اعظم تے ایہہ بکھر دے قریب ہے۔ VPN لگایا ہوا ہے۔ بے حد شکریہ۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے، ٹیکسلا سے آگے ہے فتح جنگ۔ بالکل جناب حافظ ناصر صاحب، تسی تاں ماشاءاللہ پورا پاکستان پھرے ہو اور مہربانی، تسی سانوں وی دس دتا کہ ٹیکسلا توں اگے فتح جنگ ہے، ورنہ سانوں کتھے پتہ کوئی لگنا سی۔ فتح جنگ اٹک کی تحصیل ہے۔ جی بھائی محمد فیاض عطاری صاحب اوتھوں دے رہائشی نیں، او تہانوں فیر خوب اچھی طریقے گائیڈ کر سکدے نیں کہ جیہڑی فتح جنگ ہے، ایہہ آکھدے پئے نیں اٹک دی تحصیل ہے۔ اور جی، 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 حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے۔ انکل بھائی، آپ تو پورے پاکستان پھر آئے ہوئے ہیں، آپ کو کیسے پتہ نہیں؟ جناب، میں تے پورا پاکستان پھریا، لیکن ایڈا وی نہیں مینوں پتہ جس انداز نال پچھی جا رہے نیں۔ شوکت بھائی آئے نیں ساڈے نال، احسان علی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ احسان بھائی، میں بالکل خیریت نال ہاں۔ بھائی شوکت صاحب، السلام علیکم سب بھائیوں کو۔ تے امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، اومان ٹھیک ہوسی۔ فتح پور بکھر کا علاقہ ہے۔ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں گائیڈ کر رہے ہو۔ بے حد شکریہ جناب تہاڈا شوکت صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ شوکت بھائی، اک وی لاگ اپلوڈ کیتا سی، تسی کتنے لوگاں نوں سینڈ کیتا ہے، ضرور دس دینا۔ تے ہر بندے دے ذمے ہے جناب، 10-10 لوگاں نوں ضرور سینڈ کرن تاکہ زیادہ لوگاں تک پہنچے اور ہو سکدا ہے کہ اس مجبور ماں دی جیہڑی کوشش ہے، کوئی وی کیمرے دے سامنے عورت نہیں آنا چاہندی۔ جدوں آنا چاہندی تے کوئی نہ کوئی اوہدی مجبوری ہوندی ہے۔ اور 3-4 دن اوہ میرے پچھے ٹری رہی ہے، اس واسطے میں اوہدی ویڈیو بنائی۔ عقل بھائی، آج ساہیوال کا کچھ بتائیں نا، ساہیوال میں کیا چل رہا ہے؟ جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، ساہیوال وچ کی چل رہیا جی؟ ساہیوال دے بارے مینوں وی کوئی ایڈا پتہ نہیں جے۔ بھائی جان مبارک ہو، کیپ نویں لے لئی۔ جناب، ایہہ بس مینوں عادت پے گئی ہے جناب ایہہ سر تے رکھن دی۔ تہانوں اگر اچھی نہیں لگ رہی تے جناب میں اتارن واسطے بالکل تیار ہاں، کیونکہ تہاڈی گل ساری مننی۔ تسی میرے گائیڈر وی ہو، میرے یوٹیوب فیملی وی ہو، میرے نال پیار کردے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اج کوئی تھوڑے دیر توں عشاء مغرب دی اذان توں پہلے توں لگ کے ہن تک تھوڑی جہی طبیعت بوجھل سی، اک پریشانی بنی اور اک خیال مینوں دتا گیا اور اس خیال تے کافی سوچنا پیا بھئی اگر انج ہوندا تے انج ہو جانا سی تے انج ہوندا تے انج ہو جانا سی۔ اوہدی وجہ نال کافی سارا جناب پریشانی دا سامنا کرنا پیا، اوہدا حل اجے وی کوئی نہیں نکلیا۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے، کیویں مناں میں دن چڑھدا پیا ہے۔ تاجدار زبردست لگ رہی ہے۔ جی بے حد شکریہ شوکت بھائی۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے، کیویں مناں میں دن چڑھدا پیا ہے۔ کتے کل شہر نوں ہی کھا نہ جاون، کتے کل شہر نوں ہی نہ کھا جاون، جیویں دریا نوں لگی ہوئی ڈھاہ ہے۔ اچھا، آج استادوں کی ہڑتال تھی، آپ کو پتہ ہے کیا؟ استاداں دی اج ہڑتال ہے جی، مینوں کوئی نہیں پتہ جی ایہدے بارے۔ اسی سے تو انکل بھائی کی پہچان ہوتی ہے۔ بالکل جی بالکل عباس صاحب، ٹھیک تسی فرما رہے ہو۔ شہزاد مول، شہزاد مول صاحب جناب ساڈے نال آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ چاچو جی۔ شہزاد مول صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اگر تسی ساڈے چینل تے نویں ہو تے چینل نوں سبسکرائب کر لینا۔ ساہیوال میں تو نانی 420 نے ایسے تیز کر دیا نیست و نابود۔ اچھا جناب، اوہ ہو رہیا کوئی، بالکل جی۔ جوڑی پل پہ بڑا رش تھا، محنتی لوگ یعنی استادوں کا۔ اچھا جناب، بالکل اسے طریقے ہو سکدا کہ، لیکن میں اپنی بیٹھک وچ رہیا، اس نے سب کچھ گرا، بالکل جناب، گرایا جا رہیا ہے۔ چاچو بلال ہے۔ بلال، ایہہ شہزاد مول، چاچو بلال ہے؟ بلال جی ہے گھر ہونا ہے بلال، کیوں نہیں؟ بلال کتھے جانا ہے؟ بلال ہونا ہے گھر، میں اوہنوں آواز نہیں ماری، گھر ہی ہے۔ تے ایہہ کوئی میرے بلال دے مطلب کوئی ہے بچہ، اوہدا دوست ہے۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ بالکل جناب، ساہیوال دا ہو سکدا ہے اس طریقے ہو رہیا ہووے، لیکن پتہ نہیں کیتا میں۔ صبح میں انشاءاللہ تعالیٰ پتہ کراں گا اور کوئی اوتھوں دا ولاگ وی بنا کے اپلوڈ کراں گا۔ تے تہانوں وی چلو اوہدے متعلق کچھ نہ کچھ خبر ہو جائے گی ساڈے چینل دے راہیں۔ بے حد شکریہ جناب تہاڈا، جتنے کہ احباب آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر دینا۔ ساڈے نال دو لوگ نیں، کیہڑے کیہڑے نیں، ضرور دس دینا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ایہہ فرینڈ ہے بلال چاچو جی۔ اچھا، تہاڈا دوست ہے جی، بالکل جی، تہاڈا دوست ہے۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈی دوستی نوں اللہ پاک قائم رکھے۔ کیڈا دھوکا کھا بیٹھے آں، اپنی اصل بھلا بیٹھے آں، عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے آں۔ عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے آں، دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے آں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے آں، اک اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے آں۔ بھائی صاحب، آج بہت پیاری پہنی خوبصورت لگ رہی ہے۔ آج بہت پیارے یعنی خوبصورت لگ رہے ہو۔ جناب حافظ صاحب، تہاڈی نظراں دا کمال ہے۔ خوبصورت تہاڈیاں نظراں نیں، جیہڑی تہانوں اسی خوبصورت لگ جانے آں، ایہدے وچ ساڈا کوئی وی کمال نہیں۔ جناب محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے، اور سانوں تے رہی کہ تہاڈا نیٹ نہیں چل رہیا اور تسی چلے گئے ہونے نیں۔ بہرحال تسی ساڈی براڈ تے موجود ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ کیڈا دھوکا کھا بیٹھے آں، اپنی اصل بھلا بیٹھے آں، عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے آں۔ دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے آں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے آں، اور اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے آں۔ طالب کوئی سمجھ نہیں آؤندی، خبرے کتھے آ بیٹھے آں۔ اے حافظ صاحب، چائے پی لو، تھکے تھکے لگ رہے ہو۔ مینوں جناب اک چھوٹی جیہی ٹینشن ہوئی۔ حافظ بھائی، بالکل ٹھیک کہا آپ نے۔ اک ٹینشن ہوئی، مغرب توں فوری بعد اک ٹینشن ہوئی ہے، اور انسان دی سب توں جیہڑی وڈی چیز ہے، اوہ انسان دی عزت نفس ہے، کہ سیلف رسپیکٹ ایہہ جناب ہے۔ اور اوہدے نال چھیڑ چھاڑ ہوئی، جس دی وجہ نال میں تھوڑا جیہا تھکا تھکا تہانوں محسوس ہو رہیا۔ انشاءاللہ تعالیٰ تہاڈے نال گل بات ہوئے گی تے جناب طبیعت بالکل بحال ہو جائے گی، کیونکہ تسی میرے واسطے تاں بڑے اہمیت دے حامل ہو، میری یوٹیوب فیملی ہو، میرے نال دکھ سکھ ونڈدے ہو۔ بس آج کی رات ہی نیٹ ورک کا مسئلہ ہے۔ کیوں جی، اج رات کیوں نیٹ ورک the مسئلہ ہے؟ کہ صبح اوتھے کوئی اوہ آ کے تہاڈے نوں کوئی انٹرنیٹ مل جانا وے، آسمانی انٹرنیٹ مل جانا، نیٹ تے ہی ہونا نا جی۔ اج دا مسئلہ تے فیر کل وی ہوئے گا۔ اساں فقیراں اکھتا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ اللہ آپ کو سلامت رکھے چاچو جی۔ شہزاد موہل آکھدے پئے نیں، اللہ پاک آپ تو جی، آمین میرے بیٹے، اللہ پاک تہانوں وی سلامت رکھے۔ کل واپسی ہے۔ اچھا جناب، کل تہاڈی واپسی ہے۔ جی آیاں نوں، خوش آمدید، تہانوں welcome back اسی آکھنے آں ایڈوانس وچ، تسی کل واپس آ رہے ہو۔ کیا ہوا بھائی صاحب؟ حافظ صاحب، بالکل جی، کچھ وی نہیں ہویا جی، تے ہو وی بڑا کچھ گیا۔ تے بہرحال انشاءاللہ تعالیٰ کہ اس تے وی گل بات کراں گے۔ اساں فقیراں اختا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی رہوے حیاتی، ڈیرا لا دیندی اے جتھے بھکھ بھراواں موئی۔ اور سجناں دے ورتارے بارے دساں تے کی دساں، سجناں دے ورتارے بارے دساں تے کی دساں، ساری گل بھلا چھوڑی اے، جو ہوئی سو ہوئی۔ ساری گل بھلا چھوڑی اے، جو ہوئی سو ہوئی۔ کوئی سمجھ نہیں آؤندی مینوں ہجر فراق دے بارے، جے کر سوچ نہ دیندا سائیں مینوں نویں نروئی۔ لاہور میں مل کے جانا۔ کیا ہوا بھائی صاحب؟ لاہور میں مل کے جانا۔ اچھا جناب، تسی لاہور چلے گئے ہو نا؟ میرا خیال میں وی لاہور آ رہیا ہاں، انشاءاللہ تعالیٰ اک دو دناں تیکر میرا لاہور چکر لگ جانا اے۔ جے کر تسی فری ہوئے تے میں جناب تہانوں سلوٹ کر کے آواں گا۔ اور لاہور میرا اکثر چکر لگدا رہندا وے حافظ صاحب۔ اللہ پاک وی تہاڈے کاروبار وچ برکتاں پاوے، کدی غم دا سایہ نہ آوے۔ چینل دے باروں میں اس واسطے تھوڑا جیہا پریشان ہاں کہ خیال ٹی وی نوں 6 سال ہو گئے نیں اور لوک مشورہ دیندے نیں کہ نواں چینل میں کریئیٹ کر لواں۔ چینل پرانا ہو چکا اے اور 4 سال تے ایہہ پنجابی وسیب نوں ہی ہو چکے نیں۔ ہن ایہہ تھوڑا جیہا بوسٹ کرنا، ایہنے بوسٹ پکڑنا شروع کیتا وے۔ تے مینوں اس طریقے دے خیال آنے شروع ہو گئے کہ مینوں چینل نویں بنا لینے چاہیدے نیں۔ تسی کیہدے بارے آکھدے ہو، ضرور مشورہ دے دیو تاکہ میری ایہہ جیہڑی کنفیوژن اے ختم ہووے۔ میں چھڈ نہیں سکدا، ویڈیو بنانیاں یا لانیاں چھڈ نہیں سکدا۔ مینوں اس توں کچھ فائدہ ہووے یا نہ ہووے، ایہہ تھوڑا فائدہ اے کہ مینوں تہاڈے ورگے مخلص دوست مل گئے جناب چینل دے راہیں، جیہڑے کہ بڑا سارا پیار کردے نیں اور میری ہاں وچ ہاں وی ملیندے نیں جناب، اپنے دکھ سکھ وی میرے نال سانجھے کردے نیں۔ اس توں وڈی کیہڑی گل ہو سکدی ہور؟ اس توں ہور اسی کی کمانا چاہ رہے ہاں؟ باقی روزی روٹی اللہ پاک نے وعدہ کیتا ہویا اے رزق دا، تے موت اللہ نے اپنے ہتھ چ رکھی ہوئی اے۔ اگر بندے دے وس چ رزق ہوندا نا، تے جناب بندے بندیاں دا رزق بند کر دیندے۔ پھر تو کوئی اہم بات ہو گئی ہے جو بتانا نہیں چاہتے۔ بالکل جناب، ضرور دساں گے۔ بالکل بنا لو چاچو جی۔ اچھا جی، مینوں ایہہ مشورہ دے رہیا شہزاد مول وی آکھدا پیا کہ بالکل نواں بنا لو۔ آ جائیں، قہوہ پی لیں جی۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی قہوہ پیو ضرور۔ اور کی آکھدے پئے نیں شہزاد، شہزاد مول آکھدے پئے نیں کہ بالکل نواں چینل بنا لو۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی ضرور دس دینا۔ ایہہ چینل میرا مونیٹائز خیال ٹی وی الحمدللہ، اس تے ارننگ وی اک واری میں لے چکا ہاں اور باقی ارننگ اس تے سٹارٹ اے اور پنجابی وسیب وی ماشاءاللہ گرو کر رہیا وے۔ تسی کی آکھدے ہو کہ مینوں نواں بنا لینا چاہیدا کہ اسے تے میں محنت جاری رکھاں؟ اور ہاں، شہزاد مول آکھدے پئے نیں کہ تسی بالکل نواں چینل بنا لوو۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی ایہدے بارے ضرور مینوں کمنٹ کر کے آگاہ کر دینا۔ عطاری بھائی کو کہہ رہا ہوں کہ لاہور کی طرف سے آنا ہے تو مل کے جانا۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں لاہور دی طرفوں نہیں آن گے ایہہ جناب، براستہ فیصل آباد۔ نہیں، نہیں، محمد فیاض عطاری صاحب ویکھ لو، تہانوں کہہ رہے نیں کہ نہیں، نہیں، کیونکہ رستہ براستہ فیصل آباد، اک دفعہ میں وی اوتھے گیا واں۔ اگر لاہور دی طرفوں آیا جاوے تے فیر بڑا لما چکر پے جانا، اور اگر براستہ فیصل آباد آن گے تے فیر اوہ آسانی نال پہنچ جان گے۔ ہم نے لاہور سے نہیں آنا، محمد فیاض عطاری صاحب آکھ رہے نیں کہ اسی لاہور توں نہیں آنا، اسی جناب فیصل آباد توں ہی آنا اے۔ اچھا جناب، مینوں چینل دے بارے مشورہ دیو، نواں بنا لینا چاہیدا کہ ایہہ صحیح نیں، چلائی رکھاں؟ کدی تے فیر ہو ہی جان گے نا تہاڈے تعاون نال۔ بھائی صاحب، آپ بہتر جانتے ہو۔ حافظ ناصر صاحب، میرے حساب دے مطابق اس تے کافی ساری محنت ہو چکی اے اور میں ایہناں نوں چھڈنا وی نہیں چاہندا۔ میں کوشش ایہہ کر رہیا کہ اک اس توں علاوہ اک میں موبائل لواں اور اس تے اک نا رینڈم جیہا چینل بنا کے چھڈ دیواں، اوہدے اُتے وی ویڈیو اپلوڈ کراں جی، جیہڑا وی پہلے ہو گیا جی ہو گیا، کیونکہ سارا دن مینوں چینل دا ہی کم ہوندا اے۔ خیال ٹی وی واسطے، پنجابی وسیب واسطے ویڈیو بنانی ہوندی، فیر خیال ٹی وی واسطے بنانی ہوندی، فیر ٹک ٹاک واسطے بنانی ہوندی، اور اس توں بعد میں 1-1 گھنٹہ براڈ تے وی دینا۔ نہیں، نہیں، میں نے نئے چینل کے لیے کہا ہے۔ اچھا، نہیں، نہیں، میں نے نئے چینل کے لیے کہا ہے۔ اچھا جی، بالکل جی، بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے، نہیں، نہیں، اس چینل نوں جاری رکھو۔ بالکل جی، ٹھیک اے، تہاڈے تعاون نال ہی اس چینل نے اپنا واچ ٹائم پورا کرنا اور انشاءاللہ تعالیٰ ضرور ہو جانا اے۔ نعیم عباس آئے نیں جی، بنا لیں نیو چینل، اس کو بھی ساتھ لے کے چلیں۔ جی، بے حد شکریہ تہاڈا مشورہ تہاڈے دیون دا جناب، میں بڑا اچھا لگا مشورہ۔ آپ تو انکل بھائی پھر بہت بزی ہوتے ہیں۔ جناب، میری ایہہ ویہلا مصروف ہاں جناب میں۔ پھر تو چکوال کی طرف سے آنا ہوگا۔ بالکل جناب، اسے طریقے اے۔ چاچو جی، بلال کو بولو پلیز، بلاؤ پلیز۔ اچھا، میں بلال نوں بلا لینا واں تے جناب، میں بلال نوں اک آواز میں جی بالکل اوہناں نوں بلاون دی کوشش کیتی ہے، جے اگر پہنچ جاندے نیں۔ پرویز سومرو صاحب، باادب باملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں جناب۔ محمد پرویز سومرو صاحب پرستان توں جناب تشریف لے کے آ گئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، ویلکم آکھنے آں، خوش آمدید۔ پرویز سومرو صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیریت ہو؟ بالکل پرویز سومرو صاحب، سارے ٹھیک نیں۔ تہاڈی بڑی جناب اڈیک کر رہے ہن اور پچھ وی رہے ہن کہ پرویز اج کل کتھے ہوندا۔ جناب، ایہہ آ گیا پرویز تہاڈے کول۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد ایہہ دونوں چینل گرو کر جان۔ بلال نوں سد کے لیاویں۔ گرو کر جاون گے جناب، ایہہ دونوں چینل بلندیوں پہ ہوں گے انشاءاللہ تعالیٰ جی، بالکل۔ جناب، thank you چاچو جی، thank you. Pervez سومرو صاحب آکھدے پئے، بھائی صاحب کو السلام علیکم۔ ساریاں نوں جناب پرویز سومرو صاحب دی طرفوں السلام علیکم ہو گیا۔ ایہہ پرستان دے میاں شہزادے نیں، ساڈے نال جناب آ جاندے نیں، اور شہزادے جیہڑے لوک ہوندے نیں، اوہناں دا موڈ کرے تے اوہ آ جاندے نیں، نہ موڈ کرے تے نہیں وی آندے، اوہناں دا کی کیتا جا سکدا اے؟ افضال کون اے؟ شہزاد کون اے؟ شہزاد مول۔ شہزاد نہیں، شہزیب۔ شاہزیب اے؟ ہاں، اوہ میرا ہے کلاس فیلو۔ اچھا، اچھا۔ آ کے اوہدے نال دعا سلام لے لو۔ لو جناب، آ گیا جے بلال احمد، آ گیا جے۔ اور نوٹ بہ۔ السلام علیکم بھائی شہزیب، کیا حال ہے آپ کے؟ ساریاں نوں کہہ کے۔ چاچا فیاض، تہاڈے کی حال ہن؟ ٹھیک ہو تسی؟ سارے لوگ۔ تمام احباب نوں السلام علیکم۔ جناب، شاہزیب صاحب آ گئے نیں جناب۔ بلال، ہا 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 ہا۔ بلال، کی حال ہے؟ اور پچھدے پئے۔ بھائی شہزیب، ٹھیک ہے اسی، تسی سناؤ گھر بار دیاں؟ اچھا جناب، عباس بھٹی صاحب، وعلیکم السلام۔ سومرو صاحب، ویلکم ہو گیا۔ سومرو، تیرے سارے عاشق نیں۔ وعلیکم السلام آکھدے پئے نیں جناب شاہزیب۔ سومرو صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے جناب براڈ نوں چار چن لا دتے، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دے۔ باادب باملاحظہ ہوشیار تشریف لا رہے ہیں جناب پرستان دے شہزادے سومرو صاحب۔ سمرقندی صاحب، ویلکم ہو گیا۔ توں حافظ وی مکا دینا، سمرقندی آکھدا وے۔ سمرقندی صاحب، ویلکم ہو گیا تہاڈا۔ اللہ دا شکر ہے، آکھدے پئے نیں شاہزیب۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ بلال نال ہو گئی تہاڈی ملاقات جناب۔ اچھا، سمرقندی صاحب کتھے چلے گئے ہو؟ جلدی آؤ نا وچ میدان دے۔ سمرقندی آکھدے پئے، بھائی جان، ساہیوال سے لاہور، لاہور سے ساہیوال، ساہیوال سے لاہور، لاہور سے ساہیوال، ابھی آیا ہوں۔ کتھے آئے ہو؟ کچے والی پل، بصیر پور۔ اچھا، ہن تسی اس ٹائم بصیر پور کھلوتے ہو۔ لے بھئی، تیرا وی کمال ہے، توں اڈدا پنچھی ہے۔ کسے ٹائم تے توں پرستان پہنچ جانا تے کسے ٹائم جناب ساڈے علاقیاں وچ آؤنا ہے تے پھیرا مار کے تے فیر پرستان ہی پہنچ جانا جناب۔ بڑی توں بڑی شخصیت ہے۔ ہاں جی چاچو جی۔ ایہہ جناب ملاقات تہاڈی ہو گئی جناب۔ ایہہ بزی بندے ہوندے نیں، میرے نال آ کے نہیں بہندے۔ ایہہ جناب اپنے کماں چ مصروف بندے ہوندے نیں، اس واسطے فیر اسی جناب انہاں نوں کوئی نہیں تکلیف دیندے ہوندے۔ اس واسطے انہاں نوں تسی کوئی سمجھا دینا کہ براڈ نوں ٹائم دیون اور کدی کدی خود ہی براڈ کیتی کرن، تسی انہاں نوں دس دینا خود ہی۔ شاہزیب مول صاحب۔ اچھا، پرویز سومرو صاحب، کتھے کتھے اج پھر رہے ہو جناب؟ کوئی ٹائم نہیں، کوئی فون نہیں، کوئی رابطہ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، کوئی لین دین نہیں جناب، کوئی حال حوال نہیں چایا۔ اور تسی سناؤ، سارے لوگ ٹھیک ہو؟ کیڈا دھوکا کھا بیٹھے آں، اپنی اصل بھلا بیٹھے آں، عقل ٹکانے تے نہیں آندی، کنے رگڑے کھا بیٹھے آں۔ جناب بلال، اللہ تہانوں خوش رکھے۔ فیض تاری صاحب، واہ جی واہ جی، کمالاں۔ ککھاں والی پل آپ کو یاد ہے؟ کھارا پل، کھارا پل۔ سومرو مبارک، تیری کیا بات ہے۔ صبر مبارک۔ اچھا جناب، آکھدے پئے نیں تینوں کی کیا آکھیا ایہنے؟ سمرقندی۔ سمرقندی۔ سمرقندی جناب، تیرے سارے دیوانے نیں۔ سمرقندی، توں جدوں براڈ تے آؤنا، براڈ تے چار چن لگے ہوندے نیں۔ ہن ویکھ، یا ہی توں براڈ تے آ تے براڈ تے جناب نور آ گیا۔ سمرقندی، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ شاہ زیب آکھدے پئے نیں، چاچو سے کہہ رہے ہیں بلال۔ واہ جی واہ، بھائی محمد فیاض عطاری صاحب، کمال ہو تسی جناب، کمال ہو۔ اساں تہانوں میں اک نویں، تھوڑی دیر بعد صبر کر دی، اس سے بعد شکر کنجی ہو جائے گی۔ بھٹی صاحب، کیا بات ہے تیری، توں ہو سکے کہ بولدا کدی کدی، لیکن چنگا بول جانا اے۔ ہن تاں آکھدے پئے بھئی صبر کندی اے، میں تھوڑی دیر توں بعد ایہنے شکر کنجی ہو جانا اے۔ پرویز سومرو صاحب، سندے پئے ہو؟ اجے ہوسن تماشے ہور ایتھے، اجے ہوسن تماشے ہور ایتھے، رہیا جے اس طرح شور ایتھے۔ کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی کردے پئے نیں مور ایتھے۔ کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی کردے پئے نیں مور ایتھے۔ کوئی ہکو ای جے شاہین ہوندا، نہ کردے کاں اجیہا شور ایتھے۔ اور سنبھل کے، بچ کے طالب دھیان کر کے، لگے پھردے نیں آدم خور ایتھے، لگے پھردے نیں آدم خور ایتھے۔ اللہ آپ کی مشکلات آسان کرے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ تہانوں دعا دے رہے نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا۔ سمرقندی۔ آپ کی مسکراہٹ ایسے ہی رکھے۔ جناب، بالکل جناب، مسکراہٹ ایسے طریقے رکھے اللہ پاک۔ جناب، تسی ہمیشہ، پرویز سومرو صاحب، حافظ تینوں بنایا سمرقندی۔ ایویں جے چند دن تسی ہور ساڈے کول دور رہے تے فیر تسی شکر گنجی بن جاؤ گے جناب۔ تے آئے کرو نا وچ میدان تے۔ حافظ ناصر صاحب، عباس بھائی، واہ واہ، کمال اے۔ عباس جدوں وی بولے گا نا، مردہ کفن پاڑ کے بولے گا جناب۔ عباس نے گل کرنی ہوندی اے تے کمالاں کر دیندا اے۔ فیاض صاحب آکھدے پئے نیں، واہ جی واہ، کمالاں۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ۔ براڈ تے جناب رنگ آ گیا جناب۔ عباس بھٹی جیہڑا اے نا، ایہہ برانڈ اے ساڈا جناب عباس بھٹی، بے حد شکریہ تہاڈا۔ تسی جناب ساڈے مسکراہٹ دا سبب بنے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جیندے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں۔ اچھا، فیاض عطاری صاحب، بڑا مسکرا رہے ہو، اللہ پاک تہاڈی مسکراہٹ نوں برقرار رکھے جناب۔ جیندے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں، گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میچ کے تردے پئے آں، مہنے طعنے بے بنیادے چپ چپیتے جھردے پئے آں۔ اور وڈیاں دی ایہہ جتی بازی، گلے باتے ہردے پئے آں، چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ اور چھڈ کے اوپر دے منصوبے تھلے ہور اتردے پئے آں، اپنی کمزوری دے مارے بے تفصیرے مردے پئے آں۔ ہاڑ مہینے دنے دیہاڑے انج لگدا اے ٹھردے پئے آں، اور ہینے ہو کے ہمت ہار کے بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب چانن کالا کردے پئے آں۔ بھائی صاحب، آپ تو چارجنگ ہو رہے ہیں۔ جناب، میں چارج ہو گیا جناب، تہاڈی مسکراہٹ ویکھ کے۔ عباس بھٹی نے گل ای ایہو جہی کرنی ہوندی اے تے جناب بندے نوں نا آٹومیٹک۔ عباس بھٹی بولے 100 من تولے، کی آکھ، 100 من تولے، بولے تے 100 من تولے۔ نالے سومرو صاحب وی آئے نیں، سومرو صاحب میری اکھاں دی ٹھنڈک نیں۔ سومرو اچھا بچہ سومرو، اگلے دن سومرو نے مینوں مچھی کھوائی، تسی ویکھ نہیں رہے۔ جناب عباس بھٹی، سومرو صاحب دی کیا بات ہے، سومرو شہزادہ۔ بالکل جناب، سومرو شہزادہ، سومرو دی لاہی وی آ تے شہزادہ وی سدی، پر پاکستان توں اس نے واپس لوٹنا نا جدوں، ایہہ گنجا نہ ہویا ہووے، مڑ ایہنوں شکر گنجی اساں آکھنا اے جناب۔ عباس بھائی ہولے سو، گوڈے گوڈے پانی، اک بات یاد آ گئی۔ بالکل جناب، ضرور دسو۔ حافظ ناصر صاحب، گوڈے گوڈے پانی تے تہانوں کی یاد آ گیا، ضرور تسی دسو نا سانوں۔ اور ایہہ براڈ جناب پاکستانی ٹائم دے مطابق روزانہ رات 8 وجے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا واں اور گلاں باتاں ہوندیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی جناب تہاڈیاں گلاں تے کچھ میریاں گلاں۔ بلال تہانوں پچھ رہے نیں، بلال جی جواب دیو۔ کھیر سے یاد آیا، آپ نے کھیر کھا لی ہے؟ جناب بالکل جی، اسی کھیر کھا لئی ہے الحمدللہ۔ اور حافظ ناصر صاحب نے بھیجی، پتہ نہیں انہاں نوں پسند آئی کہ نہیں آئی، کیونکہ دودھ دی کمی ہون دی وجہ توں کھیر جناب کھیر ہی آئی فیر۔ تے کھیر اسی جناب کھا گئے ہاں۔ اور کھیر اک شے نہیں پچدی، باقی ساریاں نوں پچدی ہے۔ تے اسی اوہ کھیر کھا چکے ہاں الحمدللہ۔ اور سبھے جاندے نیں، کی آکھدے پئے نیں دسو نا، تہانوں بلال آکھدے، بلال اک کال پلیز۔ ٹھیک ہے بھائی شہزیب، میں نا ابو دے موبائل توں کال کر دینا تہانوں۔ میں نے بھی کھیر کھائی، بھائی صاحب کا شکریہ۔ بالکل جی حافظ صاحب، کوئی شکریہ والی گل نہیں ہے۔ تسی ساڈے ویر ہو، ساڈا جناب، اسی حاضر ہاں۔ کھیر تے ویسے ہی میں بھیجی سی نا، ایویں بس محبت دا ہی ہوندا ہے، ہور تسی کیہڑے پیڑے نیں۔ اچھا جی۔ جناب، بے حد شکریہ۔ عباس بھٹی صاحب آکھدے پئے، نہیں سن رہا ہوں، ہمارے بھائی، ہم اس کے ساتھ کچھ بھی جیسے ویسے ہی بس شغلہ ہوتا ہے۔ اچھا جناب، شغلہ ہی ہوندا ہے جناب۔ بالکل جناب، شغلہ ہوندا۔ تصور نوں لون واسطے گیا جناب اوہ۔ جلدی کرو۔ اچھا جناب، اوہ تصور نوں لون واسطے گیا یا پتہ نہیں تہانوں کال کرن واسطے گیا، کیویں وی گیا، بہرحال ہو جاندی گل بات تہاڈی۔ ایہنوں چینل نوں سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور سبسکرائب کر لینا۔ شغلہ مغلہ ہوندا رہندا، ہمارا حصہ جو ہے جناب، ہمارا حصہ۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، بالکل نویں کھیر پک جائے گی، اور مینوں اتنا اندازہ نہیں آ کہ تسی ایہہ کدوں تیکر واپس لوٹ رہے ہو۔ کی تسی لوٹو گے تے ساڈے کول ہو کے جاؤ گے یا جا کے ہووو گے، آ کے تے فیر آؤ گے؟ ایہہ ضرور دس دینا۔ اگر تسی ساڈے کول ہو کے جاؤ گے تاں اسی تہاڈے واسطے کھیر بالکل تیار کراں گے، کوئی ایسی گل نہیں، کوئی ایسی بات نہیں۔ ایہہ سومرو پھل بھیج رہے نیں جناب۔ ویکھو نا، سومرو دا جگرا ویکھو جناب، جو وی اسی ایہنوں آکھنے آں، اوہ جیہڑا مسکرائندا رہندا وے، ساڈا بھائی ہے، ویر ہے۔ اور جناب، ایہہ چینل ہی اصل سومرو دا ہے، اسی تے ڈیوٹی دے رہے ہاں، اور سومرو پھر کیوں مائنڈ کرے گا؟ سب بھائیوں کو زندگی خوش خوشی گزرنی چاہیے۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ پرویز سومرو، استاد جی آپ کی منت آج نہیں آئی۔ سومرو ہن ساڑ کڈھو نے جناب۔ حافظ ناصر صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ، پیاری ذائقے والی تھی کھیر کا لاہور تک ذائقہ آ رہا تھے۔ اچھا جناب، بے حد شکریہ حافظ ناصر صاحب تہاڈا۔ سبسکرائب کیا ہوا ہے چاچو جی، اینڈ thank you جی، تہاڈا بے حد شکریہ تہاڈا وی۔ خیال ٹی وی یوٹیوب چینل ضرور ویکھ لینا۔ جی، سارا قرض اتارن چلیاں، اتھریں مینوں مارن چلیاں۔ سمرقندی کہاں چلے گئے جناب؟ سمرقندی ایتھے ہی نیں جناب، اوہ کتے وی نہیں جاندے۔ سمرقندی جناب ساڈا شہزادہ ہے۔ سارا قرض اتارن چلیاں، اتھریں مینوں مارن چلیاں، آپ سوہیڑے روگاں دا میں اج ہر ہرجانہ تارن چلیاں۔ آپ سوہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیاں، اور جیہڑا اج لکا دینا اے، جیہڑا اج لکا دینا اے، جھوٹ تے سچ نتارن چلیاں۔ بے حد شکریہ جناب۔ اگر منت براڈ پہ آئی تو پھر انکل بھائی تو اور زیادہ مسکرائیں گے۔ عباس بھٹی صاحب، بالکل جی، ٹھیک آکھدے پئے او تسی، منت کیوں نہیں ساڈی براڈ تے آندی؟ تے اوہ کوئی اپنے میرا خیال بزی ہونی ہے منت۔ اور اج محترمہ صغریٰ بتول صاحبہ وی نہیں آئیاں، عرب دی سرزمین توں آندیاں ہوندیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، اور ساڈی پیاری بہن ہے، اوہ وی اج تشریف لے کے نہیں آئیاں۔ اور کافی لوکاں دی سانوں کمی محسوس ہو رہی ہے۔ کچھ چند دن پہلے اللہ دتہ صاحب آندے ہن، اور دن دی جیہڑی براڈ ہوندی، پریتم وی آندا ہوندا، انڈیا توں ہے، اوہ دن دی براڈ وچ ہوندا، رات نوں میرا خیال ہے اوہ فری نہیں ہوندے۔ حافظ ناصر صاحب، واہ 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 واہ، کیا بات ہے جناب تہاڈی، کیا بات ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور سومرو کتھے چلا گیا؟ میسج کر نا سومرو۔ سومرو کتھے چلا گیا؟ آ نا۔ توبہ، منت تو مراد کی ہے۔ اچھا، اسے طریقے ہو سکدا جی، منت مراد دی ہو سکدی۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا نہ آوے۔ میرے کول دو چار شعر وی نیں، اگر اجازت دیو تو میں تہانوں فیر پیش کراں۔ جناب سنو گے تے؟ تیری گل وی ٹھیک ہے، قرضہ دی بھیک ہے۔ جناب، محبت عبادت نہیں من لیا، محبت عبادت دا حصار ہے۔ روزے بارے جے کوئی سوچے، ایہہ وی اک نشہ ہے جیہڑا کئی دکھ درد بھلا دیندا ہے۔ محنت، توبہ توبہ جناب۔ ہک استاد دے کولوں اوہدے اک شاگرد نے پچھیا، کھانا کیہڑے ویلے کھانا چاہیدا ہے؟ ہس کے بولے، کسے غریب نوں جیہڑے ویلے مل جاوے، ہر زردار دا جیہڑے ویلے دل آکھے۔ بالکل ایویں ہوندا ہے جناب۔ اچھا جناب، میں تہاڈے نال اک گزارش کرنا چاہ رہیا کہ جیہڑا اج وی لاگ اپلوڈ ہویا ہے نا، سارے دوست ایہنوں مل کے نا اک واری شیئر کر دیو۔ اتنا سارا شیئر کرو کہ ایہہ وی لاگ کراچی جناب پہنچ جاوے، اوہ جیہڑیاں کڑیاں اتھوں بھاگ گئیاں ہن، اوہناں تیکر پہنچ جاوے، تاکہ اوہ اپنی ماں دی اس رون نوں ویکھ کے اوہناں نال رابطہ کر سکن۔ نہیں نہیں، عطاری بھائی، منت انکل کی ہے۔ حافظ ناصر صاحب، مرضی والا حافظ ناصر جی، میاں دل لکھی جاؤ، تہانوں اسی کی کہہ سکنے ہاں۔ کسے طرح وی دنیا دے روجھے وچ آ کے میری ایہہ وصیت دلوں بھلا نہ دینا۔ جیہدے صدقے بھوگی ہے میں عزت نال غریبی، پترو میرا انکھ دا ایہہ ہتھیار گوا نہ دینا۔ پترو میرا انکھ دا ایہہ ہتھیار گوا نہ دینا۔ اور لبھے کوئی سہارا بھاویں بھوگے، اج انکل کے نعرے وجن گے۔ کیویں جی؟ انکل دے نعرے کیویں وجن گے؟ اچھا، انکل دے نعرے وجن گے، بالکل ایویں گل ہے جناب۔ اچھا، لاہور دے وچ حافظ صاحب اوہناں نے اک نواں اوہ بنایا ہے، جیہڑا ہے کلمہ چوک والا روڈ ہے، جیہڑا فیروزپور روڈ دے اُتے کوئی موٹر سائیکلاں دا علیحدہ اک نظام بنا رہے نیں، حکومت نے بنا رہے نیں علیحدہ، شاید تہانوں پتہ ہووے، تسی تاں فیر اوتھے گئے جو ہو، اجے تک اسی تے نہیں گئے۔ اوہ کوئی ساوا کارپٹ وچھایا جا رہیا، میں نیٹ تے ویکھ رہیا سو۔ فی الحال جناب، اج دی براڈ بالکل مختصر جیہی ہونی، 1 گھنٹے دی براڈ ہے، اور گھنٹہ تسی جناب میرے نال ہی رہندے ہو، میں سمجھنا کہ میرے واسطے بڑا اعزاز دا گل ہے۔ بوہے عقل دے دھون جھکان والے، تھوڑا جیہا میں تھوڑا چسکا بنائیے تے مزہ آ جائے گا۔ بوہے عقل دے دھون جھکان والے، ہرمز شمر لعین یزید ہوندے۔ عشق نال جو رابطہ کرن پیدا، سارے پیر مرید شہید ہوندے۔ پیدا نت نہیں پیراں دے پیر ہوندے، پیدا نت نہیں پیراں دے پیر ہوندے، اور نہیں نت چوراں دے بخت سعید ہوندے۔ ناصر شاہ توں گل کر صدیاں دی، پیدا روز نہیں بابا فرید ہوندے۔ ناصر شاہ توں گل کر صدیاں دی، پیدا نت نہیں بابا فرید ہوندے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ دل دے محل چ گونج درود دی اے، ہوٹھاں اُتے سلام حضور دے نیں۔ صبح شام غلاماں دی عید ہوندی، صبح شام انعام حضور دے نیں۔ اور غیراں کدوں پریم دے جام پیتے، اپنیاں واسطے جام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ ناصر ایتھے کوئی غیر نہیں آ سکدا، ایتھے سارے غلام حضور دے نیں۔ اور کاہنوں یار اروڑیاں پھولنا اے، ہیرا کوئی خزینے چوں لبھدا اے۔ سدا لج لجپال ہی پالدے نیں، پیار کدوں کمینے چوں لبھدا اے۔ آ جا درد دی تینوں دکان دساں، درد عاشق دے سینے چوں لبھدا اے۔ ناصر ایہو نہیں کملے، ناصر ایویں نہیں کملے ہوئے لوکی، جو وی لبھے مدینے چوں لبھدا اے، جو وی لبھے مدینے چوں لبھدا اے۔ جناب، بے حد شکریہ جناب، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کردے جاؤ، بے حد شکریہ تہاڈا۔ اور ویکھیا ہے، شعر ویکھیا کیڈا خوبصورت ہے۔ درداں نال جے بھیجی آواز ہووے، اوہنوں جلد سرکار ایکسپٹ کردے۔ نور کو بے نور کر دیتا ہے، زخم کو ناسور بنا کر دیتا ہے۔ کون کہتا ہے اپنوں سے جدا ہو، لیکن وقت مجبور کر دیتا ہے۔ واہ بھائی واہ، پرویز سومرو جناب گہرائی چلا گیا نیں۔ اے جناب، واہ بھائی پرویز سومرو صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی جناب بڑا سوہنا شعر بھیجیا ہے۔ اللہ پاک تہاڈیاں عقل و علم وچ، علم و عقل وچ وسعتاں فرماوے۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ بھائی محمد فیاض عطاری صاحب داد دے رہے نیں اور درود پاک دا نذرانہ پیش فرما رہے نیں جناب حافظ ناصر صاحب۔ اور جناب مدینہ مدینہ ہو گیا۔ اور ویکھو، میں شعر پڑھنا چاہ رہیا، شعر تے ضرور غور کرنا اور جناب داد دے دینا کہ درداں نال جے بھیجی آواز ہووے، اوہنوں جلد سرکار ایکسپٹ کردے۔ جذبہ ہووے بلال دے وچ سینے، نظر میرے حضور ڈائریکٹ کردے۔ اوجھڑ راہ ہوون جنے منزلاں دے، دور آپ سرکار ڈیفیکٹ کردے۔ ایہہ تے نسبت حضور دی نعت دی اے، ناصر شاہ دی لوک رسپیکٹ کردے۔ او منت آ گئی جے، منت۔ منت کاکا، کی حال چال اے؟ السلام علیکم۔ منت کاکا آ گئے نیں جی۔ آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں اسی آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے ہو، بڑا چنگا لگا۔ مبارک ہو انکل بھائی، آپ کی محنت رنگ لائی۔ شوکت صاحب، بے حد شکریہ تہاڈا۔ منت تشریف لے کے آ گئیاں نیں، تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں نال جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ چمن چمن، کلی کلی، نگر نگر، کیا حال ہیں جی انکل جی؟ منت بچے، میں بالکل خیریت نال ہاں، میری پیاری بیٹی، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ حسن نانگی صاحب آئے نیں جناب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے جناب، براڈ نوں چار چن لائے۔ اور حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ فریدا، مینوں منجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ تے بولو اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ فریدا، روٹی تیری کاٹھ دی جو لاہوے تیری بھکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس اوہ اٹھان گے دکھ تے بولو اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حضور دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی، انکل کی چہچہاہٹ تو دیکھو۔ واہ جی واہ، کیا بات ہے جناب۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ صبح جناب 8 وجے، جناب صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اور پرویز سومرو، بھائی جان تو خوش ہو گئے ہیں دل سے۔ اچھا، نانگی ویلکم ہو گیا، تہاڈا بہت شکریہ۔ شہزاد، انکل کی چہچہاہٹ تو مزے کی ہے۔ جناب حافظ ناصر صاحب، تسی لطف والے ہو، تہاڈیاں نظراں کمال نیں، جیہدی وجہ نال تہانوں جناب میری مسکراہٹ اچھی لگ رہی ہے۔ بڑی جناب بورنگ آہی، اور تہاڈے آون نال جناب دل خوش ہو گیا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ پاک پتن فرید دے دم نال ہے، صدقہ داتا دا جیویں لاہور بنیا۔ انکل بھائی جتنے آج خوش ہیں، اتنے تو تب خوش نہیں ہوتے جب ان کی کمیٹی نکل آتی ہے۔ یار عباس بھٹی لے گئے ہیں سرے کمال توں۔ اچھا جناب، بے حد شکریہ عباس بھٹی صاحب۔ حق فرید یا فرید، پاک پتن فرید دے دم نال ہے، صدقہ داتا دا جیویں لاہور بنیا، جودی نوح دے نال منسوب جیویں، موسیٰ نال سی طور دا طور بنیا، صدقے جیویں فاروق دی منصفی دا، بے مثال خلافت دا دور بنیا۔ ناصر جدوں حضور تشریف لیائے، میرے ورگیاں غریباں دا ٹور بنیا۔ ناصر جدوں حضور تشریف لیائے، میرے جیہے غریباں دا ٹور بنیا۔ جی آپ بھی کمال کے ہیں۔ پرویز سومرو صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جناب، تسی ساڈے نال براڈ تے ہو اور سمرقند۔ Uncle full charging. اچھا، حافظ ناصر صاحب، حافظ ناصر دل والا۔ کیا بات ہے جناب حافظ ناصر، کیا بات ہے جناب تہاڈی۔ میری نیند مینوں بڑی خوشی نال آنی جناب، تسی میرا نا موڈ بنا دتا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ دین دوسرا، منت بچے چلے گئے ہو یا ایتھے ہی ہو؟ ضرور آؤ نا وچ میدان دے۔ بھائی جان کی خوشی چیک کریں۔ شوکت بھائی، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میں تے جناب تہانوں ویکھ کے خوش ہو جانا ہونا، ایسی گل نہیں ہے۔ پرویز سومرو، میں تہاڈی گل بات تے خوش ہو رہیا ہاں کہ تسی جدوں سوچدے ہو نا کہ ایہہ ہو جانا ہے کم، تے جناب اوویں ہی ہو جاندا ہے، اس واسطے میں خوش ہو رہیا۔ پرویز سومرو صاحب، میں اک ولاگ اپلوڈ کیتا سی، اوہ مائی دی جنہاں دی بچیاں گم ہوئیاں ہوئیاں نیں، تے اوہ ولاگ نوں اگر کوئی آپدے گروپاں وچ سینڈ ضرور کر لوے آ تسی۔ بھائی صاحب کی آج لاٹری لگ گئی ہے۔ اچھا، حافظ ناصر صاحب، آہ کی بھیجی جا رہے ہو جناب، آہ بلے جیہے؟ ایہہ پتہ نہیں ہن کی بلے بھیجی جا رہے ہو۔ اچھا جناب، میں شعر پڑھدا پیا، جے نہ سوہنا پسینے دا فیض ونڈدا، نرگس چنبے تے کلی نوں کون دیندا؟ جی بالکل، کی آکھدے پئے نیں؟ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، جی بالکل باجا، لاٹری سے بھی زیادہ خوشی ہے بھائی کو۔ اچھا جناب، بے حد شکریہ جناب عباس بھٹی صاحب۔ انکل بھائی نے آج آدھی مسکراہٹ تو شاپر میں ڈالے ہوئے ہیں۔ عباس بھٹی دل نال، یہ مسکراہٹ کے ہوتے ہیں بھائی جان۔ غلط، بالکل غلط۔ کی جی جناب، کی غلط ہے؟ انکل کیا حال ہیں آپ کے؟ منت بیٹا، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور تہاڈے جیہڑے پیپر ہو رہے ہن، جیہڑے تسی اپنا سکول جا رہے یا کالج جا رہے تے پیپر دے رہے، اوہ ہو گئے نیں یا کہ اجے نہیں ہوئے، تے کدی کدی ضرور تسی براڈ تے تشریف لے کے آیا کرو۔ تہاڈی کافی ساری انتظار ہوندی براڈ تے۔ پرویز سومرو صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی ساڈے لئی دل وی بھیج رہے ہو، پھل وی بھیج رہے ہو، اپنی خوبصورت مسکراہٹ بھیج رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ منت آکھدیاں پئیاں، انکل جی، گھر پر سب کیسے ہیں؟ گھر بالکل جی سارے ٹھیک نیں اور اسی دعا کرنا ہے کہ اللہ پاک تہانوں ہمیشہ ٹھیک رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ کھانا کھا لیا انکل جی؟ بالکل جی، میں کھانا کھا لیا جی۔ کھانا میں کافی دیر دا کھا لیا جی، میں تو صبح دا کھادا ہے الحمدللہ۔ آج اتنی انکل بھائی کی مسکراہٹ ہے، صبح صبح انکل بھائی نے بچوں کو چیز بانٹی ہے۔ بالکل جناب، ماشاءاللہ جی، الحمدللہ، میں بھی ٹھیک ہوں۔ اللہ پاک تہانوں ہمیشہ ٹھیک رکھے بچے، اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے، تے تسی سدا سلامت رہو۔ میری دعا تہاڈے نال، تہاڈی کیٹو وی ٹھیک ہے اور باقی گھر دے سارے ٹھیک نیں؟ امید ہے کہ بالکل خیریت نال ہوسن۔ حافظ ناصر صاحب، دسو نا، منت آ گئے نیں میں تشریف لے کے آئے، انہاں نوں سارے ویلکم۔ تے چلو کم از کم آکھ دیو، تہاڈیاں محبتاں دا جناب صلہ ہے کہ منت بچی ساڈی براڈ تے آندے نیں، انہاں نوں پتہ ہے کہ فیملی براڈ ہے، اس تے کوئی غیر معیاری گفتگو نہیں ہوندی اور اتھے ساریاں جیہڑیاں گلاں باتاں ہوندیاں نیں۔ نانگی ٹی وی جی آیاں نوں آکھدے پئے نیں جناب حافظ ناصر صاحب، تہانوں جی آیاں نوں۔ نانگی ٹی وی کافی دناں توں بعد جناب زیارت کروائی نانگی ٹی وی نے وی۔ آمین۔ منت آکھدے پئے نیں، آمین جی۔ بسم اللہ کراں، دو چار شعر پڑھیے فیر۔ اکھ دیدار دے نال نہ رجے، اکھ دیدار دے نال نہ رجے، عاشق پیار دے نال نہ رجے، کوئل کوکو نال نہ رجے، باہو ہو ہو نال نہ رجے، پھل مہکار دے نال نہ رجے، باغ بہار دے نال نہ رجے، صبح سویرے نال نہ رجے۔ میں سفر کے لیے روانہ ہو رہا ہوں۔ پرویز سومرو صاحب، بالکل براڈ بند کرو تے تسی سفر واسطے جاؤ۔ براڈ ضروری نہیں ہے، جیہڑا تہاڈا سفر ہے اوہ ضروری ہے۔ اور تسی اپنے بالکل پورے دھیان نال اور پورے اپنے تاکید نال جناب تسی اپنی ڈرائیونگ کرو۔ اللہ پاک تہانوں خیر سلامتی لے آوے۔ اور جیہڑے پاسے تسی جا رہے ہو، چیک کرو ذرا۔ اچھا جناب، سم براؤن والوں نے برا محسوس نہیں کرنا، اس میں شغل ہوتا ہے۔ جناب، بالکل جی، بالکل شغل ہوندا ہے جناب، کوئی برا محسوس کرن والا نہیں۔ میرا رابطہ نام سے ہو سکے تو سمجھ جانا کہ میں سفر میں جا رہا ہوں۔ پرویز سومرو صاحب، تسی ضرور سفر کرو، براڈ ضروری نہیں ہے۔ جیہڑے تہاڈے معاملات نیں، انہاں نوں تسی بخوبی انجام دیو، کیونکہ تسی ڈرائیونگ کرنی ہے اور تسی اگر براڈ لے تہاڈی توجہ ہوئی تو خدا نخواستہ کچھ ایسا ویسا مسئلہ بنے، بالکل وی نہیں، کوئی رسک نہیں لینی تسی۔ میں آپ کے لیے کچھ چھوڑ کر جا رہا ہوں، آپ کی براڈ بہت زیادہ چلے گی آج۔ بالکل جی، تسی پیر صاحب، تہاڈی مہربانی ہے۔ تسی سوئی ہے میری کیٹو۔ کیٹو نوں تسی اپنے کول سوایا کرو نا، بہت زیادہ سردی پوندی ہے۔ خدا نخواستہ کیٹو نوں ٹھنڈ لگ جاوے تے فیر کیٹو دا کون ذمہ دار ہوئے گا؟ منت، تسی کیٹو نوں کول اپنے سوایا کرو یا اوہدے واسطے ٹھنڈ توں بچن واسطے کچھ نہ کچھ ضرور کرنا۔ ست بسم اللہ، جی آیاں نوں منت بہنا۔ ایہہ تہانوں حافظ ناصر صاحب جی آیاں نوں آکھدے پئے نیں۔ منت بچے، حافظ ناصر صاحب بڑی اچھی پرسنالٹی نیں۔ اسی اک ولاگ وی اپلوڈ کیتا سی، ضرور ویکھ لینا، اوہدے وچ حافظ ناصر صاحب میرے نال ہی نیں اور بڑی پرسنالٹی والے بندے نیں حافظ ناصر صاحب وی، فیاض صاحب وی۔ اور تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئیاں۔ براڈ نوں چار چن لگ گئے۔ اللہ پاک تہانوں دن دوگنا رات چ۔ فیاض کتھے چلا گیا؟ فیاض عطاری میرا خیال چلا گیا۔ عباس بھٹی، ابھی براڈ میں انکل انکل بھائی بہت ہو گیا، ابھی ان کا نام چینج کر کے چاچو جی رکھنا ہے۔ چاچو بھائی، اچھا جناب، جناب جو مرضی نام رکھی جاؤ، مینوں کچھ وی نہیں۔ اجے چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ اور بھٹی تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ جی میں دل ہے جناب بھٹی صاحب۔ چاچو بھائی، چاچو بھائی حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جے نا، میں شعر اک دو پڑھنا چاہ رہیا۔ رسول اکرم دے خط، واہ جی واہ، چاچو بھائی واہ، کمال ہو گیا۔ نانگی ٹی وی، بے حد شکریہ تہاڈا، تسی جناب آئے تے براڈ نوں چار چن لگ گئے۔ مینوں پتہ سی ویکھ کے حال میرا، میرے کولوں تے بیلی وی بھجنے نیں۔ بدل اٹھن گے جدوں اداسیاں دے، آ کے میرے سر تے گجنے نیں۔ کون دھووے گا داغ بدکاریاں دے، بخت کدوں غریب دے سجنے نیں۔ ناصر شاہ نوں دسیا کاملاں نے، تیرے عیب حضور نے کجنے نیں۔ ناصر شاہ نوں دسیا کاملاں نے۔ آج تو تماشا براڈ پر لگ رہا ہے۔ تے عباس بھٹی صاحب، بے حد شکریہ۔ ایہہ تکرار جو چھڑ گئی تے فیر تماشا تاں لگنا ہے جناب۔ چھڑ پئی ہے تکرار، تے میں دوبارہ پڑھ دینا۔ چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور ساڈی تاں کوئی گھر وچ سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ بھٹی تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے آں۔ سومرو صاحب، گڈی چلاؤ، اپنی منہ دھیانے گڈی چلاؤ جناب، اس توں بعد براڈ ویکھ لینا۔ سومرو صاحب، اگر تسی ڈرائیونگ کر رہے ہو تے ڈرائیونگ دے دوران جناب تسی براڈ نوں بالکل وی نہیں ویکھنا۔ ایہہ براڈ دے معاملات بعد دے نیں، پہلے تہاڈا سیفٹی جیہڑی اوہ ضروری ہے۔ اگلا شعر میں پہلے فیر پڑھ رہیا کہ پہلے رب دا نام چتار کے تے ہر اک کم دی میں تمہید کرنا۔ کملی والے حبیب دے آسرے تے تیرے کرم دی ربا امید کرنا۔ گیت گاونا غوث دے شہر دے میں، میں نت پیا غوث دی دید کرنا۔ اللہ مندا چھیتی گل ناصر، اس لئی تے فرید فرید کرنا۔ اللہ مندا چھیتی گل ناصر، اس لئی تے فرید فرید کرنا۔ اور گنگنا کے ویکھ تے سہی جھلیا، کیڈا نام سریلا حضور دا اے۔ سب توں اچی حضور دی ذات دسدی، سب توں اچا قبیلہ حضور دا اے۔ اور کرنا چاہویں جے رب نوں کوئی راضی، ہکو حربہ تے حیلہ حضور دا اے۔ ناصر اساں غریباں دے کول کی اے، جیکر ہے تے وسیلہ حضور دا اے۔ اور تینوں عشق دے بارے وچ کی دساں، لہو پی جاندا تن کھا لیندا۔ ایہنوں لوڑ نہیں شابشاں تمغیاں دی، ایہہ تاں مٹی نوں سونا بنا لیندا۔ ایہدی منڈی تے جیہڑا وکان آوے، اپنی مرضی دے اوہنوں بھا لیندا۔ ناصر شاہ کوئی منے کہ نہ منے، عشق خود نوں خود منوا لیندا۔ ناصر شاہ کوئی منے کہ نہ منے، عشق خود نوں خود۔ واہ جی واہ۔ اے شوکت بھائی، تہاڈا کمال اے، تسی کمال ہستو۔ اللہ پاک تہاڈی سماعتاں نوں سلامت رکھے اور تسی شعر سن کے جناب بہت زیادہ داد دیندے ہو اور اگلی پھیری براڈ تے آون واسطے بہت زیادہ دل کردا اے۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور مولا کریم تہانوں رزق وچ برکتاں دیوے تے تہانوں حج بیت اللہ دی زیارت نصیب فرماوے۔ اللہ والیاں کول اوہناں بیٹھنا کی، جیہڑے لوگ شیطاناں نوں مندے نیں۔ اللہ والیاں کول اوہناں بیٹھنا کی، جیہڑے لوگ شیطاناں نوں مندے نیں۔ اوتھے بھلا ایمان دا کم کی اے، جیہڑے دل بے ایماناں نوں مندے نیں۔ اج دے بندے توں مولا پناہ دیوے، سجیاں ہوئیاں دکاناں نوں مندے نیں۔ ناصر شاہ اوہ کون نیں، سوچ تے سہی، جیہڑی لیڈی ڈائنا نوں مندے نیں۔ ناصر اوہ کون نیں، ذرا توں سوچ تے سہی، جیہڑے لیڈی ڈائنا نوں مندے۔ پرویز رشید کو کہو کہ دوران ڈرائیونگ موبائل مت استعمال کریں۔ اس پاؤں کو ہاتھ لگا کر کہو، یہ پیارا بھائی ہیں، اس کی فکر ہے۔ بالکل جناب، صحیح آکھ رہے نیں حافظ ناصر صاحب۔ اگر تسی ڈرائیونگ کر رہے ہو تو جناب ڈرائیونگ دے دوران تسی موبائل استعمال نہیں کرنا، نہیں کرنا، کیونکہ تسی اپنے منہ دھیانے ڈرائیونگ کرو۔ تہاڈے نال جیہڑے پچھے لوگ ہوندے نیں، اوہناں دیاں جاناں وی قیمتی نیں، اور جیہڑے تسی ہو، تسی ساڈے واسطے بہت اہمیت دے حامل ہو، اور تسی ڈرائیونگ دے دوران بالکل وی موبائل یوز نہیں کرنا۔ ساڈی براڈ، بھائی جان، جب براڈ آف کرو گے پھر رابطہ کرنا آپ مجھ سے۔ بالکل جی، میں تہاڈے نال رابطہ کراں گا۔ اگر تسی ڈرائیونگ کر رہے ہو تو جناب تسی مہربانی کرو، براڈ توں چلے جاؤ۔ حافظ ناصر بھائی، میسج ضرور پڑھنا۔ کون سا میسج ضرور پڑھنا جناب؟ وہ ابھی شیخ رشید بنا ہوا ہے۔ اچھا جی، میں سفر کے لیے روانہ ہو چکا ہوں۔ Okay bye. بالکل جناب، تسی براڈ بند کرو تے جناب تسی جاؤ۔ واہ واہ۔ پرویز رشید کو کہو کہ دوران ڈرائیونگ موبائل مت استعمال کریں، اس پاؤں کو ہاتھ لگا کر کہو۔ بالکل جی، ڈرائیونگ دے دوران تسی موبائل استعمال نہیں کرنا۔ جناب، براڈ دا ویسے وی ٹائم ختم ہو رہیا اے اور بڑا مزہ آیا جناب تہاڈے نال گل بات کر کے۔ یقین جانو، ساری سستی دور ہو گئی اور جناب دیکھیں طبیعت خوش ہو گئی۔ حافظ ناصر صاحب نال ملاقات ہوئی، شوکت بھائی نال ملاقات ہوئی، نانگی نال ملاقات ہوئی اور منت نال ملاقات ہوئی۔ فیاض عطاری صاحب میرے خیال چلے گئے نیں، اوہناں نال ٹھیک ٹھاک ملاقات رہی۔ اور باقی جتنے کہ احباب ساڈی براڈ تے، عباس بھٹی صاحب ساڈے جناب ہیرو نیں، اور جدوں آؤندے نیں تے جناب گل the what کڈھ دیندے نیں۔ جب سومرو چالو ہوئی ہے تو انکل بھائی کے تو مسکراہٹ ختم ہی نہیں ہوئی، تو بہت خوبصورت لگے۔ اے جناب پرویز رشید والا، میں پرویز رشید والا میسج جناب شامل کر لیا، حافظ ناصر صاحب۔ اور عباس بھٹی صاحب، سومرو جناب، تسی یار عباس بھٹی کی آکھنا مینوں؟ عباس بھٹی یار بڑا شیطان بندہ، بڑا شریر اے، سوری، میں شیطان نہیں سی، شریر بندہ جناب۔ اے بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے نال آندے ہو، 10 منٹ مسکراون دا موقع ملدا اے۔ بھائی صاحب کہاں جا رہے ہیں؟ اے جناب کون؟ پرویز سومرو صاحب، میرا خیال اے کہ سواری لے کے جا رہے ہونے نیں۔ میں کتے وی نہیں جا رہیا، میں تہاڈے نال ای ہاں جناب۔ جدوں تسی مینوں کہنا کہ ہن اللہ حافظ کہہ دے، تے اس ٹائم میں اللہ حافظ کہہ دینا۔ اور ساڈا خیال ٹی وی یوٹیوب چینل، اوہدے تے ضرور سارے تشریف لے کے آنا۔ جیہڑا اج وی لاگ اپلوڈ کیتا، اوہنوں وی ضرور جناب اگاں لوکاں تک پہنچا دینا۔ ایہہ ہن تہاڈی ذمہ داری۔ میں اک دو شعر مزید وی پیش کرنا، میں شعر سن کے لطف لینا کہ ٹھاٹھ باٹھ سہانے تے تخت سارے، نبیاں ولیاں دے سر توں وار چھڈاں۔ صوفے گدے امیراں دے تاجراں دے، اوہدی کھجی دے بستر توں وار چھڈاں۔ لے کے تاج سکندری جی کردا اے، اپنے آقا دے نوکر توں وار چھڈاں۔ ناصر عظمت زمانے دی بیبیاں دی، زہرا پاک دی چادر توں وار چھڈاں۔ ناصر عظمت زمانے دی بیبیاں دی، زہرا پاک دی چادر توں وار چھڈاں۔ جناب بے حد شکریہ۔ اور اگلا شعر وی سنو۔ پرویز رشید، اچھا۔ نانگی، کیا بات ہے جناب تہاڈی، کافی دناں توں بعد آئے ہو، کتھے مصروفیت ہوندی ہے؟ کی مصروفیت اج کل؟ کوئی رابطہ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، تسی ناراض ہو؟ واہ جی واہ۔ صدقے جاواں میں درِ حبیب اتوں، جتھوں کوئی وی نہیں محروم جاندا۔ صدقے جاواں میں درِ حبیب اتوں، جتھوں کوئی وی نہیں محروم جاندا۔ چم کے خاک مدینے دے ٹبیاں دی، پاپی جگ دا بن مخدوم جاندا۔ بھاویں جتھے کوئی سوہنے نوں سد مارے۔ آہ وچ ہک کال آئی کھڑوتی نے۔ بھاویں جتھے کوئی سوہنے نوں سد مارے، بھاویں جتھے کوئی سوہنے نوں سد مارے، اوہنوں طیبہ وچ ہو معلوم جاندا ہے۔ ایہہ سنی دی خاص پہچان ناصر، جد وی نعت سنائیے تے جھوم جاندا، جد وی نعت سنائیے تے جھوم جاندا۔ کملی والے دا ذکر اذکار کرنا ایہہ وی۔ ایہہ جناب ہک منٹ، وچ کال وی آ رہی ہے میرا خیال ہے۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آئیاں نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب آکھدے پئے نیں، حافظ ناصر صاحب درود پاک دا نذرانہ پیش فرما رہے نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ کمال فرید، کمال فرید جی، بالکل جناب، بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی شاید گل کر رہے نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ کمال بھائی صاحب، جناب تسی کمال ہو، تسی لازوال ہو۔ واہ جی واہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا۔ وچ اک مینوں کال آون لگ پئی سی، جس دی وجہ نال میں شعر بند کر دتا کہ شعر ایویں ضائع نہ ہو جاوے۔ تسی جناب میرے نال رہے ہو، 1 گھنٹہ 6 منٹ تسی جناب ہو چکے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ احسان بھائی، تہاڈا کیا بات ہے۔ صبح انشاءاللہ تعالیٰ 8 وجے میں تہاڈے فیر خدمت چ حاضر ہوواں گا، صبح بخیر پروگرام لے کے، اور اس تے کافی سارے شعر و شاعری ہوئے گی انشاءاللہ تعالیٰ۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ اسی نذرانہ عقیدت پیش کراں گے۔ تہاڈے کول لینا چاہ رہے ہاں اجازت۔ ہوندا انج ہے کہ جدوں رات نوں میں براڈ تے بہنا، میں ایہدی برائٹنس جیہڑی ہے نا موبائل دی، اوہ بہت تیز کرنی ہوندی، اور ایہدی وجہ توں بیٹری جیہڑی اوہ 20% رہ جاندی۔ ہن وی اس ٹائم we 20% رہ چکی، اور میں نہیں چاہندا کہ بیٹری بالکل اکا ہی بند ہو جاوے۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ دکھ سکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تے یار زندہ، صحبت باقی، جیندے رہے تے انشاءاللہ تعالیٰ صبح 8 وجے صبح بخیر پروگرام وچ تسی جناب سارے تشریف لے کے آؤ گے، اور خیال ٹی وی نوں ضرور وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا۔ انکل بھیا، موبائل کی بیٹری۔ اچھا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ دنیا اتے بندیا رکھ ایسا بن کھلون۔ عباس بھٹی پیا آہندا ہے، انکل بھائی، آپ موبائل کی بیٹری کے ساتھ موٹر سائیکل کی بیٹری سیٹ کریں۔ جناب، کچھ نہ کچھ کرنا، بس موبائل ہی نواں لینا پونا۔ بالکل جناب۔ جناب، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا۔ میں براڈ نوں جاری رکھ سکدا، یا تے انج ہو سکدا کہ میں موبائل نوں نال چارج لا لواں، فیر جاری رکھ سکنے آں، لیکن کنڈوں کا ختم کب ہے؟ حافظ ناصر صاحب، ایہہ وی میں تہانوں دساں گا، میرا موبائل نہ بند ہو جاوے، اس واسطے میں تہاڈے کولوں اجازت لینا چاہ رہیا۔ صبح 8 وجے ضرور تشریف لے آنا، تہاڈا انتظار رہے گا بڑی شدت نال۔ خیال ٹی وی۔ بھائی صاحب، کہاں جا رہے ہو؟ حافظ صاحب، بیٹری موبائل دی جیہڑی بالکل لو ہو چکی ہے۔ اور انکل بھائی، جب مزہ آتا ہے تو آپ براڈ بند کر دیتے ہیں۔ اوکے، اللہ حافظ۔ بالکل جناب، صبح انشاءاللہ تعالیٰ 8 وجے دوبارہ میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ تے جناب، تسی میرے دوست ہو، میرے بھائی ہو، تہاڈے ملن نال دلی خوشی ہوندی۔ صبح 8 وجے صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ خیال ٹی وی دا وی ضرور خیال رکھنا۔ اجازت دیو، ملدے ہاں کل صبح 8 وجے۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔